السلام علیکم عزیز دوستو، میں تہاڈا صفدر رشید تہاڈی سیوا وچ حاضر ہاں۔ دوستو، اج میں تہاڈی خدمت دے وچ اک نظم لے کے حاضر ہویا، جیہدا سرنامہ ہے مزدور۔ تے دوستو، اس توں پہلے کہ تسیں اس نظم دا سواد مانو، میری تمام دوستاں اگے ارزوئی ہے کہ اوہ میرے اس چینل نوں سبسکرائب وی کرن تے ایہدے نال لگی ہوئی گھنٹی دے بٹن نوں وی دبا دین، تاکہ میری ہر آؤن والی ویڈیو تہانوں ویلے سر مل جایا کرے۔ تے لو دوستو، ہن تسیں اج دی نظم دا سواد مانو۔ زخماں دے نال چور وے لوکو، زخماں دے نال چور وے لوکو، اج وی ایہہ مزدور وے لوکو۔ زخماں دے نال چور وے لوکو، اج وی ایہہ مزدور وے لوکو۔ کوئی نہ ایہدی حالت ویکھے، کوئی نہ ایہدی حالت ویکھے، کنا ایہہ مجبور وے لوکو۔ زخماں دے نال چور وے لوکو، اج وی ایہہ مزدور وے لوکو۔ کوئی نہ ایہدی حالت ویکھے، کنا ایہہ مجبور وے لوکو۔ ایہدے لیکھاں وچ نہیں لکھیا، ایہدے لیکھاں وچ نہیں لکھیا، سکھ قرار سرور وے لوکو۔ ایہدے لیکھاں وچ نہیں لکھیا، ایہدے لیکھاں وچ نہیں لکھیا، سکھ قرار سرور وے لوکو۔ تے وڈے لوکاں کھوہ لیا ایتھوں، وڈے لوکاں کھوہ لیا ایتھوں، ایہدی اکھ دا نور وے لوکو۔ زخماں دے نال چور وے لوکو، اج وی ایہہ مزدور وے لوکو۔ تے شعر دیکھنا جی کہ ہاسے خوشیاں ایہدے کولوں، ہاسے خوشیاں ایہدے کولوں نسدے جاندے دور وے لوکو۔ تے نال پہاڑاں لا کے متھا، نال پہاڑاں لا کے متھا، ہوندا چورو چور وے لوکو۔ پڑھ تاریخ شگاگو والی، پڑھ تاریخ شگاگو والی، صفدر ہے رنجور وے لوکو۔ زخماں دے نال چور وے لوکو، زخماں دے نال چور وے لوکو، اج وی ایہہ مزدور وے لوکو۔